لله رب العالمين والصلاة والسلام على سيد الرسل سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وقال الله تعالى في الكلام المجيد والفرقان الحكيم ولسوف يعطيك ربك فترضى صدق الله العظيم رب زدني علما ورب زدني علما ورب زدني علما رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على روح محمد في الأرواح اللهم صل على بلد محمد في البلاد اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على روزة محمد في الرياض يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محبت نال ذوق نال با آواز بلند درود پاک اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم اغفر لي واغفر للمؤمنين والمسلمين معزز محترم علماء کرام اڈا احمد پور دے غیور نوجوان بزرگ مسلمانوں محترم جناب
حضرت مولانا قاری غلام یاسین صاحب دامت برکاتہم العالیہ، محترم جناب قاری زبیر صاحب دامت برکاتہم العالیہ، انہ حضرات دی محبت بھری دعوت دے نال محترم جناب حاجی اللہ رکھا صاحب چودھری غلام مرتضیٰ صاحب، محترم جناب افتخار عوان صاحب، نثار عوان صاحب، انہاں دی پرخلوص اور مشاورت بڑی محبت دے نال حاضری دا موقع ملیا. اللہ رب العزت اگے دعا ہے کہ اللہ حق سچ کہن دی توفیق عطا فرمائے. کی گل آمین بھی کوئی نہیں آؤں دی، سارے اچھی کہہ دیو آمین. جزاک اللہ. اور جو کچھ کیا سنیا جائے اللہ عمل کرن دی توفیق نصیب فرمائے. میں دیکھ رہا سا اللہ تعالیٰ دے قرآن دی تلاوت بھی ہو رہی الحمدللہ. رسول کریم صلی اللہ علیہ وسلم بڑی محبت دے نال آپ دی مدح سرائی بھی ہو رہی. تے ذوق سارا لگتا سٹیج تے ہی بیٹھا ہے، ادھر کوئی ذوق نہیں مینوں نظر آیا. تسی سارے حضور علیہ الصلوۃ والسلام دی محبت بھی چاہ کے بیٹھے ہو جی. بھائی حضور علیہ الصلوۃ والسلام دی محبت بھی چاہ کے بیٹھے ہو نا اللہ اور دے رسول دی گل سنن واسطے. اللہ تعالیٰ ساڈا سب دا آنا قبول فرمائے. میں ابتدان اس جلسے دا جڑا مقصد ہے وہ عرض کر دینا. جڑے میزبان حضرات نے مینو قاری صاحب دس رہے سن کہ جدو بھی کوئی کاروبار اور بزنس دا آغاز کرتے ہیں تے انج کر کے کرتے ہیں کہ اللہ اور دے رسول نو یاد کر کے کرتے. تے کیویں ہو سکتا ہے کہ جس چیز دا آغاز ہی او دے نام تو ہووے. الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون. رب کہندا ہے وہ بندے جڑے غیب تے ایمان لے کے آندے نے، نماز پڑھتے ہیں اور اودے وچوں خرچ کرتے ہیں جڑا اسا انہاں نوں عطا کیتا ہے. بندے دی اپنی شے تے ہے ہی کوئی نہ. انسان تے اپنے ساہ لین دے وچ بھی قدرت نہیں رکھدا، ہر ایک ساہ دے وچ بھی میرے اللہ دیاں قدرتاں شامل. ماشاءاللہ تسی سارے حضرات جاگ رہے ہو، ذرا ہاتھ کھڑے کر کے دسو جڑے جڑے سوتے پئے ہو. ہن وہ ہاتھ کھڑے کرو جڑے واقعی جاگ رہے ہو، سیدھے کرو سیدھے. اللہ نے سلامت رکھے نے، جزاک اللہ. توجہ رکھنا، جانا چن تے ہور گل ہے، چن نوں کول بلانا ہور گل ہے. اپنی اپنی شان ہے نا، کوئی چن تے توڑ لگا جاندا ہے تے کوئی بہ کے اپنے کول سد لیندا ہے. جانا چن تے ہور گل ہے، چن نوں کول بلانا ہور گل ہے. پانی زمین وچوں ہر کوئی کڈ لیندا ہے پر انگلیاں تو چلانا ہور گل ہے. توجہ رکھنا، جانا چن تے ہور گل ہے، چن نوں کول بلانا ہور گل ہے. پانی زمین وچوں ہر کوئی کڈ لیندا ہے پر انگلیاں تو چلانا ہور گل ہے. انسان تے کلمہ پڑھ ہی لیندے نے پر پتھراں کولو پڑھانا ہور گل ہے. میرا معزز سامعین، دو گلوں کا دھیان رکھنا کہ جدو بھی اس ناچیز دی زبان تے حضور انور صلی اللہ علیہ وسلم دا نام آئے تے محبت نال آکھو صلی اللہ
نہیں بھئی انج نہیں، اتنی شدید گرمی دے اندر تسی حضور علیہ الصلوۃ والسلام دی محبت بھی چاہ کے بیٹھے ہو تے پھر تھوڑا جا محبت دا ثبوت بھی دینا چاہیے کہ نہیں دینا چاہیے؟ حضور دے نال جتنی محبت ہے ذرا اتنی بلند آواز دے نال صلی اللہ علیہ وسلم، اور کوئی گل سمجھ آئے تے ثواب دی نیت نال کہہ لو سارے شاباش جزاک اللہ۔ دوستو ہر انسان دی فطرت ہے کہ ہر انسان اور بندہ اپنے معاشرے دے وچوں وفاواں لبدا پھردا ہے۔ کی لبدا پھردا ہے؟ وفاواں۔ بے وفائی تو ڈردا بھی ہے اور وفاواں لبدا پھردا ہے۔ اسی لوگ اے اعلان کرنے ہاں کہ اساں یاری عہدے نال لانی ہے جڑا راہ وچ چھڈن والا نہ ہووے بلکہ توڑ نبھاون والا ہووے۔ توڑ جڑا کوئی بد نسل ہے، جڑا کوئی فراڈی ہے، کوئی دھوکھے باز ہے، کوئی دغا باز ہے، اسی عہدے نال یاری لاندے ہر بندہ وفا لب رہے الا ماشاءاللہ کسے نو لب گئی کسے نو نہ لبی، اس وفا لبن دے باوجود اگر کسے دی وفا ہے تے اس وفا دی ایک حد مقرر ہے، جنی دیر تک ساواں چلن گیاں وفا چلے گی، جنی دیر تک جسم دے وچ روح موجود ہے وفا چلے گی، جنی دیر تک حیاتی موجود ہے وفا چلے گی، جدوں روح اور جسم جدا ہو جان گے بندہ قبر دی نظر ہو جائے گا تے ساریاں وفاواں ختم۔ میں کہے میرے پروردگار کوئی ایسی وفا جڑی توڑ نبھاون والی ہووے۔ توجہ کرنا، رب کہندا بندے آ یار آزما لی وفا نہیں لبھی، بیلی آزما لی وفا نہیں لبھی، دوست آزما لی وفا نہیں لبھی، اللہ سو واری حفاظت فرمائے، بیوی آزما لی وفا نہیں لبھی، رشتے آزما لینی وفا نہیں لبھی۔ بندے آ اگر سارا جگ پھر لی آئی تے وفا تینوں نہیں ملی تے آ جا پھر اللہ نال وفا کرنا تیرا کم نے، کملی والے نال وفا کرنا تیرا کم نے۔ اللہ بے وفائی نہیں کرتا، کملی والا بھی بے وفائی نہیں کرتا، اے دوویں ایسے وفاواں والے نے توڑ نبھا کے رکھ دیندے نے۔ سارے جگ نال وفا کر، کوئی پتہ نہیں وفا دے بدلے جفا نہ مل جائے، پر جے کرے وفا او دے نال جیڑا تیرا خالق ہے، کیونکہ کائنات دے اندر کوئی ایسا با وفا نہیں جیسا با وفا میرا رب ہے اور جیسا با وفا حضور علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس ہے صلی اللہ۔ میرے معزز سامعین، صرف اینی گل اپنے ذہن وچ رکھو کہ اساں وفا اودے نال کرنی ہے جڑا توڑ بول چھڑو، جتھے کوئی نہ بولے اتھے چین بورڈ تے بول ہی پیندا، اتھے بھی نہیں پہ بول دے، سارے رل کے آکھو سبحان اللہ ہور بلند آواز نال، سبحان اللہ نال کوئی خرچہ نہیں کوئی پرچہ نہیں، اللہ دے عرشاں تے صرف چرچے ہی چرچا ہے۔ توجہ رکھو، الہ العالمین نے اعلان فرمایا، میرے معزز سامعین رب کہندا ہے میرے بندیاں تو در در تو وفاواں لبدا پھرنے،
اے میرے انسان تو وفاواں لبدا پھرنا ہے پر تینوں وفا لبدی نہیں تے جے تینوں کدھروں وفا نہیں لبی تے ذرا اللہ دے دربار دے اندر آ جا اے میرے پروردگار میں تیرے دربار دے اندر آ جاواں پھر کی ہوئے گا رب کہندا ہے بندیا میرے نال وفا کر کیونکہ میں اللہ نے تیرے نال بڑیاں وفاواں کیتیاں نے اے میرے رب کریم تو ساڈے نال کنج دیاں وفاواں کیتیاں نے رب کہندا ہے بندیا ذرا غور کرنا الم نجعل له عینین ولسانا وشفتین وہدیناہ بندیا ذرا اپنے وجود ول غور کرنا اللہ اللہ دیاں قدرتاں ایسیاں نے اللہ جڑی شے دا ارادہ کردا ہے رب کون کہندے تے جڑی شے دا ارادہ کرے شے بن کے اللہ دے سامنے کھڑی ہو جاندی ہے تے رب کہندے بندیا میں آسمان نو بنایا کون کہہ کے زمین نو بنایا کون کہہ کے ستاریاں نو بنایا کون کہہ کے سورج تے چن نو بنایا کون کہہ کے پر میرے بندیا میں تیرے نال اینی وفا کیتی ہے کہ تینوں بنان دی خاطر میں کون نہیں آکھیا بلکہ اپنی قدرت دیا ہتھاں نال تینوں بنایا ہے اللہ اکبر یا حی یا قیوم اوئے کھیتیاں سرے سبز ہیں تیری غذا کے واسطے کھیتیاں سرے سبز ہیں تیری غذا کے واسطے یہ سب جہاں تیرے لیے ہے تو خدا کے واسطے رب کہندے بندیا میں تیرے نال وفا انج کیتی ہے کہ تیرے سر دے وال بھی میں آپ بنائے نے میں انج نہیں کیتا منہ تیرا میں بنایا ہوئے پیر کسے مولوی کولوں بنوائے ہون سینہ تیرا میں بنایا ہوئے پسینہ کسے پیر کولوں بنوایا ہوئے میرے بندیا سر دیاں والا تو لے کے پیراں دیاں نخنا تک جویں میں تینوں کلے نے بنائے ایویں عبادت بھی میں اللہ دی کلے کریا کر نہیں نہیں بندیا تیرے بنان دے اندر کسے نوں شریک کرنا تے درکنار تیرے بنان تیری تخلیق دے اندر کسے در رلا پانا تے درکنار لبن الخالصا میں تینوں جڑا دودھ عطا کرنا او بھی خالص عطا کرنا وا اساں تے کدی تیرے دودھ چ رلا تو آپ پویں جنہ مرضی پا لویں آپ پویں تبیلے والا وکھرا پیا پاندا ہے دودھی دے ہتھے دودھ چڑھ گیا انہیں اپنا وکھرا پا لیا ہر بندہ اپنے اپنی توفیق دے مطابق دودھ وچ ملاوٹاں پہ کر دے رب کہندے لبن الخالصا آمد پور دے رہن والے آ طالب علم دا تخیل ضائع نہ کری رب کہندے بندے آ جدوں اپنے جانور دے تھلے برتن لے کے بیٹھ جانے تے اتوں دودھ نوں کڈنا شروع کر دینے مینوں قسم اپنی جلالت دی گوبر وی اوتھے ہوندے پیشاب بھی اوتھے ہوندا ہے بلڈ بھی اوتھے ہوندا ہے پر جدو تو دودھ کٹنے میں تیرے دودھ دے اندر ایک قطرہ پیشاب دا نہیں ہون دیندا ایک قطرہ بلڈ دا نہیں ہون دیندا میں وفا کیتی تینوں لبن الخالصا تینوں دودھ بھی خالص دینا وا ہن تو میرے نال وفا کریا کر تے میری عبادت دے اندر ایک قطرہ شرک دا نہ ہون دیا کر اللہ اللہ اکبر یا حی یا قیوم اللہ ساڈا ہے مشکل کشا دوست
لانی ہر تات اے ہو صدا دوستو جیڑا پتھراں کیڑے ہووے پالدا کسے نو سابن دی ٹکی بھی دینی ہووے اونوں رسوا کرنا نال کھلار کے اودی تصویر بنا لینا 20 کلو تینوں آٹا دینا پی جائے تصویراں بنا کے سوشل میڈیا تے اپلوڈ کر دینا اللہ رازق ہے اللہ رازق ہے اللہ دی قسم ہے کائنات دے اندر کوئی ایسا بندہ نہیں جیڑا کسے نو کوئی کھلان تے قدرت رکھدا ہووے ایک دوسرے نو دے دینا تے ایک دوسرے دے نال تعاون کرنا اے تے سبب ہے حالانکہ اصل ذات جڑی رازق ہے او صرف اللہ دی ذات ہے جے ویکھنا جڑا پتھراں وچ کیڑے نو وی پہ پال دے جڑا پتھراں وچ کیڑے ہووے پالدا ایسا رازق ملے گا کہاں دوستو ہن سارے رل کے سواب دی نیت نال سبحان اللہ کھو تے میں اگلی گل کرا نہیں یار ذرا بلند آواز نال سبحان اللہ توجہ کرنا انبیاء اولیاء سارے محتاج نے توجہ کرنا رب کہندا ہے مولوی بھی میرا محتاج ہے پیر بھی میرا محتاج ہے ولی بھی میرا سارے بولو ولی بھی کدا محتاج ولی کدا محتاج سارے نبی کدے محتاج نے میں کہ ربا سارے تیرے محتاج نے تے کوئی گل دی وضاحت بھی ہونی چاہیے رب کہندا ہے سارے نبی میرے محتاج نے ذرا اودے وال تکنا جنوں میرا آدم کہندے نے فرمایا ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين میں اپنے آدم کولو معافیاں منگا کے اپنا محتاج بنانا ہے آدم کولو معافیاں منگا کے کدا محتاج بنانا ہے